ٹھیاں دے نال تڑپدا وی رہا ہے دکھا وی رہا ہے تاویں امیداں میرے اُتے لائی رکھیاں نہیں نہ امیداں تیریاں تویزاں تے لگیاں نہ قبراں تے لگیاں نہ جیندیاں تے مویاں تے لگیاں تو امیداں اٹھائی لائیاں جڑی یاد اُتے تینوں نظر بھی کچھ نہیں آندا آج میں تیرے سارے مغالطے تے بھولے کھے دور کر دینا جے تو ان ڈٹھیاں یاریاں لائی رکھیاں آج میں تینوں اپنے برکے ہٹا کے اپنا دیدار نہ کراواں تا محمد دا خدا بھی نہ بال احد عندہ من نعمت تجزا اور کوئی نعمت ایسی نہیں جڑی نعمت دے بدلے میں تینوں اج دیدار کراواں جزا تے بدلے دے مقابل تے جزا تے بدلے دے لائق اور کائی ہو جئی نعمت کائی نہیں ایا نعمت کیڑی کہ دکھ بھی بھگتیندا رہیا ہے تے شکر بھی میرا ادا کریندا رہیا ہے مصیبتیں برداشت کریندا رہیا ہے تے امیداں میرے نال لائی رکھیاں نہیں بھوک تے ترے بھی برداشت کیتی ہے پر انڈٹھے یار دے پیچھے کھاونا پیونا چھوڑی وتیاں آپ اوکھا بھی ہوندا رہیا ہے پیر بھی سج ویندے رہے نہیں پیر بھی چھلنی ہو ویندے رہے نہیں مگر رات نو میرے قرآن نال نبھائی رکھی ہے یا پھر سارا کچھ دے باوجود وقت بھی عید والے دن بھی اپنے گھروں خرچ کیتا ہی میرے کولوں کوئی شے نہیں منگی صرف اسے گل نو تے دکھ اٹھائیندا رہیا ہے جو میں اللہ کریم نو ویکھنا ایک نہ ایک دیاڑے یار جے تیری یا ارادہ تے نیت ہے تے آ سن لے اے بھی تینوں گل دساں اور میں کسے نعمت دے بدلے اپنا دیدار نہیں کریندا یا نعمت میری ہے جڑا بندہ اوکھا ہو کے میرے اُتے امید رکھے انہیں سمجھے کہ میرے اُتے اللہ دی خاص نعمت ہے پتر مر گیا اس پر تاویں امید اللہ تے رکھی اس دھیاں مر گئیاں تاویں امید اللہ تے رکھی اس میاں گھر بار اجڑ گیا تاویں امیداں اللہ تے رکھیاں نہ میاں مویا تے جیندیاں تے نہ غیراں تے سانکاں تے کنڈیاں تے نہ غیراں دیاں یارویاں تے بارویاں تے نہ کلاں تے تیجیاں تے چالیاں اکیاں تے ساتے تے توڑیاں تے نہ توڑو روڑو دے اتے نہ غیر دیاں قبراں تے جڈیاں تے سارا کچھ میں انہوں گھچولے دیندا رہ گیا انہوں تکلیفاں دیندا رہ گیا مگر باوجود تکلیف دے وقت بھی آکھیا سو ایک چلے سا دو چلے سا پانچ چلے سا یار نو ویکھ کے راسا تاویں میں تینوں 100 سال دی عمر دیتی 60 سال دی عمر دیتی تکلیفاں بھی جھلیندا رہیا ہے بھوکاں بھی برداشت کریندا رہیا ہے ترے بھی برداشت کریندا رہیا ہے گالی بھی جھلیندا رہیا ہے بھوک بھی برداشت کیتی ہے تیرے گھر دے اندر اجار بھی پیدا کیتا ہے مگر وقت بھی تو جدن عید والا دن آندا اس لیے آدا ہے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اخیر نتیجہ کٹدا ہے وللہ الحمد اللہ مینوں مصیبتاں وچ سٹے پر کوئی حرج نہیں کیوں جو حمد سارے تیرے خوشیاں مینوں دیوے تاں وی کوئی حرج نہیں کیوں جو حمد سارے تیرے میرے جلا وطنی دے موقع پیدا کیتے نہیں تاں وی سارے حمد تیرے جے مینوں بھوک مارے تاں وی حمد سارے تیرے غریبی دتی آئی تاں وی حمد سارے تیرے اے وڈی نعمت میری تیرے اُتے جو دکھ بھی میں تینوں دیندا رہیا تے وقت بھی میریاں بڑیاں بیان کریندا رہیا ہے پابندیاں بھی میں تیرے اُتے لیندا رہیا مت بھی تو میریاں بڑیاں بیان کریندا رہیا ہے میں جان بھی تیری مریندا رہیا تاں بھی تو میریاں بڑیاں بیان کریندا رہیا ہے میں تینوں تکلیفاں بھی دتیاں تیریاں کائنات نو بھی لٹا دیتا تیرے امن تے چمن تے بدن تے فضل شوکت تے طاقت تے وقت تے الفت تے عروت تیری تباہ کر دیتی مگر وقت بھی تو آتا رہے اللہ اکبر او کوئی حرج نہیں جے میرے پتر مر گئے تا اللہ اکبر کوئی حرج نہیں جے میرا رزق کھٹ گیا کیونکہ اللہ اکبر کوئی حرج نہیں جے میں وطنوں بے وطن ہو گیا کیوں جو اللہ اکبر جدا اللہ پاک دی بڑائی تے امید رکھی ہے اج آوج میں 70,000 دے پردے دے برکے ہٹا کے تینوں رجا کے بھی کھا دینا تاکہ پچھلیاں ساریاں سکھاں تے بھوکاں تیریاں لائے وجن یوم عید عید
اس دن عید ہونی ہے اصل عید اس عید دا اے مقدمہ ہے آج دی عید اللہ فرماندا ہے ایک ہاتھ سے لے ایک ہاتھ سے دے آج تو تکبیراں دتی رکھ میریاں بڑیائیاں دتی رکھ میں دن قیامت دے اپنی ساریاں بڑیائیاں تینوں دے دے سا سب تو وڈیائی اللہ دی کیڑی ہے اللہ دا چہرہ تے اللہ دا دیدار اس جئی وڈیائی جینو اللہ دا منہ تے اللہ دا چہرہ تے اللہ دی ذات نصیب ہو ونجے ہور اس نو کے چاہیدا ہے اللہ فرماتا ہے تینوں دن قیامت دے انجے بے نیاز بنا دے ساں جی میں آپ بے نیاز ہاں انجے طرح تینوں وڈا بنا چھوڑے ساں جی میں وڈیائی میرے اندر آئی اسے وڈیائی دیاں چادراں تینوں ہی پوا دے ساں حتیٰ کہ جی میں میرے اندر کوئی کسی قسم دا فکر نہیں تیرے اندر ہی اتھے فکر نہ رہن دے ساں جی میں مینوں کوئی تکلیف نہیں تیرے اندر ہی تکلیف نہ رہن دے ساں جتنیاں عادتاں تے صفتاں میریاں انہاں صفتاں جو تینوں لپ چکا حصہ بقدر جسا ضرور دے ساں تاکہ پتہ چل جاوے کہ دنیا دے اندر تو اللہ دیاں بڑیائیاں بیان کریں دا رہا ہے اس اپنی ذات دیاں بڑیائیاں تیری قسمت لکھ دیتی انسان بڑا خوش نصیب بندہ ہے جس بندے نو اس دن شریک ہو کے تے اے حوالہ دیون دا موقع ملیا ہے کہ اللہ اکبر اللہ اکبر اللہ تے جس نے اپنی زندگی دے اندر نبیاں دے تکبیراں پڑھیاں ولیاں دیاں پڑھیاں مویا جیندیاں دیاں پڑھیاں غوث کتب افضال دیاں پڑھیاں انہاں نو سوریا پکاریا ہے انہاں دے تے امیداں رکھیاں انہاں دے تویزاں تے انہاں دے پھوکیاں تے ٹونیاں ٹپلیاں تے چینچراں تے امیداں رکھیاں غیر اللہ دے تے آسرے تے سہارے رکھن غیر اللہ دے نام دے بنتر پڑھن غیر اللہ دے نام دے تے لینکر مارن غیر اللہ دے نام تے بہاں الاریاں غیر اللہ دے تے امیداں رکھیاں او اج دے دن آیا ہے اللہ پاک اس نو بھی آکھیا تیری بھی عید ہے مطلب کیا جے تو آدھی بندے دا پھل بن ونجے دل لا کے اگر میری تکبیراں چ پڑھے تو پچھلے گناہ تیرے بھی معاف کر دے سا بڑے